اسلام دی سارے نالو بہترین خوبی کیڑی ہے؟ آپ علیہ الصلوۃ والسلام دے کول کان والا آیا آکے سوال کر داوے آقا دی سلام دی سارے نالو بہترین خوبی کیڑی ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا یو سوال پوچھنے والے تطعم الطعام وتقری السلام، فرمایا سلام دیا دو خوبیاں سارے نالو بہترین نے، سارے نالو بہترین خوبیاں دونے، فرمایا سب تو پہلی خوبی تطعم الطعام، فرمایا مسلمانوں اللہ پاک نے حکم دیتا ہے کہ جیڑا بھی تھوڑے گھر دے اندر آ جاوے چاہے کوئی غریب آ جاوے ان دی بھی مہمان نوازی کرو نو کھانا کھلا دیو، اگر امیر آ جاوے انہوں بھی کھانا کھلا دیو، اگر مہمان آ جائے کھانا کھلا دیو، اگر کوئی یتیم مسکین آ جاوے انہوں بھی کھانا کھلا دیو۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا سلام دی سارے نالو بہترین خوبی بے کہ دوسرے لوگاں نو کھانا کھلا دیو، فرمایا دوسری خوبی یہ بے تقری السلام، آپس دے اندر سلام نو عام کرنا ہے، ایک مسلمان دوسرے مسلمان نو سلام کہے، گر جان لگیا سلام کہے، گر باریا لگیا سلام کہے، مجلس دے اندر جان لگیا سلام کہے، مسجد دے اندر اٹھ کے جان لگیا سلام کہے، ہر جگہ تے جا کے سلام نو عام کر دے وے، فرمایا یہ سلام دی دوسری بہترین خوبی وے۔ آہو مومنو جڑے اللہ پاک نے سانو انہیں بہترین سلام دے نال نوازے آؤ، انہیاں پیاریاں خوبیاں والے سلام دے نال نوازے آؤ، کیوں نہ اس اللہ پاک دا ترانہ پڑھیے۔ پھر کوئی شہر بڑی پیاری گل کر دائے کہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ بگڑ سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا